جڑا ساڈا دین ہے نا، دین تے کئی نے، کافراں کول بھی دین ہے، یہودیاں کول بھی دین ہے، عیسائیاں کول بھی دین ہے، بدھ متاں کول دین ہے، دین کئی نے دنیا تے، لکم دینکم ولی دین۔ لیکن جڑا ساڈے کول دین ہے نا، یہ دے کئی نام نے، دین اللہ، دین محمدی، دین ابراہیمی، دین حنیف، اور بھی کئی نام۔ ایویں ہی اس دین دا ایک نام ہے الدین النصیحہ، خیر خواہی دا دین۔ جو دین اللہ نے ہمیں دیا ہے یہ خیر خواہی کا دین ہے، اس کے اندر خیر خواہی ہے، بھلائی ہے، لوکاں دا بھلائی۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پوچھا گیا، اے اللہ دے رسول ساڈا دین کی ہے؟ فرمایا الدین النصیحہ، یہ خیر خواہی کا دین۔ پوچھنے والے نے پوچھا یا رسول اللہ خیر خواہی کس کے لیے؟ فرمایا للہ، اللہ کے لیے، ولرسولہ، اس کے رسول کے لیے، وعامۃ المسلمین، اور عام مسلمانوں کے لیے۔ خیر خواہی اللہ واسطے، اللہ دے رسول واسطے تے عام لوگاں واسطے۔ تے اس حساب نال خیر خواہی دیاں کنیاں قسماں ہو گئیاں؟ تین ہو گئیاں۔ کنیاں؟ تین۔ پہلی خیر خواہی اللہ واسطے۔ اللہ واسطے خیر خواہی دا کی معنی؟ اللہ واسطے خیر خواہی دا معنی ہے کہ ہر او بندہ جڑا اللہ تو بیگانہ ہو گیا ہے، اللہ پاک دی ذات پاک تو دور ہو گیا ہے، اللہ پاک تو نا آشنا ہو گیا ہے، انہوں اللہ دے قریب لے کے آنا، یہ ہے اللہ واسطے خیر خواہی کرنا۔ یہ پہلا درجہ ہے، خیر خواہی دا سب تو پہلا درجہ ہے۔ آج کل خیر خواہی دا بڑا کم کر دینے لوگ، خدمت خلق دا اچھی گل ہے، کوئی این جی اوز نے، کوئی اور بڑا کچھ ہے، وہ پہلے دو درجے والے دی توجہ نہیں دیندے تے اینڈ والے وال دیندے، جبکہ خیر خواہی دی ابتدا ایتھوں ہو رہی۔ اور ہر نبی نے جس بھی امت، جس بھی قوم کی طرف نبی آیا تو اس نبی نے خیر خواہی کا آغاز خدمت خلق سے نہیں کیا بلکہ عقیدہ توحید سے کیا۔ ہر نبی، کوئی نبی لے لو، چلو تسی انج کرو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دی مثال لے لو۔ نبی پاک نے آغاز کیتا ہے خیر خواہی دا، بھلائی دا۔ کوہ صفا دی بلندی تے کھلو گے، کی آکھیا ہے؟ فرمایا قولو لا الہ، پڑھ لو لا الہ، اب پڑھ لو غرے کدوں دا پڑھے ہے۔ اچھا، فرمایا اللہ، مولانا الیاس مدنی صاحب کہہ رہے سن سروں تے تڑی تے سروں جماؤ، میں یہ سروں جمان دا ٹائم نہیں ہے تے دہیں جمان دا ٹائم ہے، اس ٹائم کیڑی ضرورت ہے؟ اللہ اللہ۔ فرمایا قولو لا الہ، پڑھ لو لا الہ الا اللہ، تیرے مرن ویلے کم آوے گا۔ ہون پڑھن ہے، ہون پڑھن، جس پڑھیا ہے او تر جاوے گا، تیرے مرن ویلے کم آوے گا، ہوئے قبر تیری چمکاوے گا، پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ،
پڑھ کلمہ تے ہو مسرور میاں دل کر لے نورو نور میاں تیرے ہو جانے سب دکھ دور میاں پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ کلمہ اللہ سے ملاتا ہے یہ کلمہ اللہ سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حضرت علامہ اقبال فرماتے نے یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند بہار ہو کے خزاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ قولوا لا الہ الا اللہ اے مکے دیو لوگو کافرو اللہ نو چھڑ کے غیر اللہ دی پوجا کرن والیو پڑھ لو لا الہ سبحان اللہ اے میں انعام سمجھاں کہ نیوندرا سمجھاں تحفہ سمجھاں اللہ پاک حضرت مولانا الیاس مدنی صاحب نے صحت عطا فرمائے تندرستی عطا فرمائے بہادر آدمی اس دور جس بندے دے دو بیاہ ہونا بہادر ہی ہوتا ہے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا فرمایا قولوا لا الہ الا اللہ تسی تے چلے گئے مولانا یاسین ساجد صاحب عظیم بہادران جزا لے لی مولانا نصر اللہ صاحب ہیں مولانا یاسین رائی ازدانی صاحب ہیں اللہ پاک صاحب نے برکت دے توجہ خیر خائی کا آغاز ہو رہا ہے امت کی قوم کی انسانیت کی خیر خائی کا آغاز رسول اللہ کر رہے ہیں عقیدہ توحید فرمایا قولوا لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ تملک العرب والعجم اللہ پاک تانوں عرب و عجم دے مالک بنائے گا لہذا پتہ لگا خیر خائی دا آغاز سب تو پہلا کرنا ہے لوگاں دے عقیدے ٹھیک کرنے نے سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر ویسے تو ہر نبی کی زندگی میں ہر طرح کی خیر خائی آپ کو نظر آئے گی میں مثال دے رہا ہوں سیدنا حضرت یوسف علیہ السلام دی زندگی تے غور کیجئے آپ نے خدمت خلق دا بہترین کم کیتا ہے خواب ویکھیا ویکھن والے بادشاہ نے ویکھیا تے فرمایا خواب دی تعبیر دس دیئے آن گے 7 سال چنگے پھر آن گے 7 سال قید سالی والے وہ کہندا ہے دسو میں تانوں کی بناواں فرمایا مینوں وزیر خزانہ بنا تاکہ میں خدمت خلق کراں کی کراں خدمت خلق کراں یہ قرآن چاہتا ہے کہ نہیں آتا ہے کہ نہیں آتا آویو بولو آتا ہے نا بارے دے تو تھوڑا دا پیچھے جاؤ پیچھے جاؤ پیچھے جاؤ پیچھے جاؤ تھوڑا جو اور پیچھے جاؤ اے اگا 13واں پارا تے 12ویں ٹر جاؤ ہاں 12ویں ٹر جاؤ حضرت یوسف علیہ السلام جیل وچ نے تے جیل دے وچ آ گئے 2 بندے آئے کہ نہیں آئے انہاں دی خیر خائی سب تو پہلا عقیدے دی حضرت یوسف نے کی تھی کی فرمایا حضرت یوسف علیہ السلام نے خواب دی تعبیر توانوں دساں گا خواب دی تعبیر توانوں دساں گا لیکن پہلے توانوں عقیدہ توحید سمجھاواں پہلے توانوں ایک گل سمجھا دیواں
آ جڑے تسی کئی معبود بنائے ہوئے نے اے بہتر نے ام اللہ الواحد القہار۔ پہلے عقیدے دی خیر خائی دا ذکر ہے، پھر خدمت خلق والی خیر خائی دا ذکر ہے۔ ہر نبی میں ایک ایک بیان کروں وقت لگ جائے گا، میں نے صرف آپ کو ایک رستہ دے دیا، آپ دا کے چیک کر سکتے ہیں۔ اللہ دا ہر نبی سب تو پہلے عقیدے دی خیر خائی کردہ ہے، لہذا سانوں بھی چاہیے، مینوں بھی چاہیے، تانوں بھی چاہیے اسی سب تو پہلا لوکاں دی عقیدے دی خیر خائی کریے۔ اللہ کئی بندے پتہ ہی کہندے نے، کئی ساڈے بھابی بھرا ہی کہندے لو جی ساڈا کاروبار کٹھا ہے، 30 سال تو اسی کٹھا کاروبار کر رہے ہیں، انہاں کدی مینوں نہیں چھیڑیا تو میں کدی انہاں نوں نہیں چھیڑیا۔ تسی اندازہ کر لو اسی کسی نوں عقیدہ سمجھانا چھیڑنا سمجھنے ہیں، ہمارے نزدیک کسی کی عقیدے کی اصلاح کرنا چھیڑنا ہے۔ انہاں کدی سانوں نہیں چھیڑیا، اسی کدی انہاں نہیں چھیڑیا، تے صبح تو چھیڑو پھر ایک ہی گل ہوئی۔ کئی بڑے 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 مولوی اسٹیج تے بیٹھ کہندے نے کسی کو چھیڑو نہ اپنا چھوڑو نہ، کسی کو یہ چھیڑنا ہوتا ہے، یہ چھیڑنا ہے۔ کسی دی عقیدے دی اصلاح کرنا چھیڑنا نہیں ہے، خیر خائی ہے، اے دے تو وڈی خیر خائی کوئی نہیں۔ میں تو انہوں مثال دینا، ایتھے اللہ نہ کرے لاکھ وار اللہ نہ کرے کسی دے گھر جو لگ جائے اگ تے سارے اپاں ایتھوں اللہ دے کرو نس پانگے پج پانگے وچے میرے اپاں سارے جا کے اگ بجاواں گے، نکے نکے بچیاں نوں کڈیاں گے، خواتین دی مدد کران گے، ہیلپ کران گے کہ نہیں کران گے؟ اور دنیا چاگ لگی ویکھ لئیے تے بندیاں نوں پج پج کے بچانے ہاں تے مشرک بندہ شرک کردہ کردہ بغیر توبہ دے مر گیا، فرمایا فقد حرم اللہ علیہ الجنہ، اللہ پاک نے جنتوں دیتے حرام کر دیتی ہے، سدھا جہنم اندر۔ وہ جڑا دنیا دی آر دی اگ وچ جلے انہوں پاج کے بچانے ہاں، جڑا شرک کر کے دائمی اگ وچ جلدا ہے انہوں کیوں نہیں بچان دے؟ انہوں بھی تے بچانا چاہیے، او دی بھی تے خیر خائی کرنی چاہیے، او دا بھی تے پھلا کرنا چاہیے۔ لہذا خیر خائی دا پہلا سٹیپ شروع کرو، لوکاں نو اللہ دی توحید نو سمجھانا ہے، لوکاں نو توحید دا درس دینا ہے۔ جڑا بھی ویکھو قبر تے سجدہ کردا ہے انہوں کہنا ویر جی قبر تے سجدہ نہ کریا کر، جڑا بھی کسی دے پیراں میں سجدہ کردا ہے انہوں بھی سمجھانا ہے ویر تو بھی کسی دے پیراں میں سجدہ نہ کریا کر، جڑا ٹالیاں تے بھیریاں اگے جھکدا ہے انہوں بھی پیغام دینا ہے بھائی جان ٹالیاں تے بھیریاں اگے سجدہ نہ کریا کر، نہ حجراں نو پوجیا کر، نہ شجراں نو پوجیا کر، دعوت دیو کل تو یہ پیغام کرو ابھی خدمت خلق ہے، ابھی خیر خائی ہے، ابھی انسانیت دا درد ہے، ابھی لوکاں دی پیرائی دا کام ہے، یہ کل تو کرنا ہے، کہو انشاءاللہ کرنا ہے کہ نہیں کرنا؟ لوکاں نو توحید والی خیر خائی دسنی ہے کہ نہیں؟ توحید دسنی ہے کہ نہیں؟ پر ساڈے نا ایک یہ بھی بڑا عجیب سار ساڈے دے کسی مولوی صاحب نو کہہ دیا نا بھی آج تو توحید بیان کرنی، وہ گڈی جو نکلدا ہی باواں ٹمدا ہے کر کے کہندا اج میں چھوڑے لا دینے تے اج میں موچھے پا دینے تے اج میں پھٹے چک دینے تے پتہ ہمارے ہاں توحید بیان کرنے کا کنسپٹ یہ ہے کہ تتی تقریر ہوئے پڑساں پہ جان تے داری پتہ نہیں کی ہو جائے، یہ غلط کنسپٹ ہے، ایسا نہیں ہے۔ یہ کوئی توحید اس طرح بیان کیڑی توحید ہوندی ہے بھائی جان؟ توحید انج نہیں، توحید پیار نال محبت نال عقیدت نال، کسی نو چاہ دی پیالی تے بلاؤ توحید سناؤ، کسی نو آن ماشاءاللہ آ رہی ہیں سردیاں جموڑیاں والے پروٹھے پکاؤ ہے تے پکا کے لوکاں نو جناب ساتھی کسی یار بیلی نو بلاؤ، بلا کے نالے انہوں جناب چاہ دا کپ پیاؤ، نالے پراٹھا کھواؤ، نالے توحید سناؤ، کی خیال؟ اللہ اللہ محبت نال۔ میرا ایک یار سی بوٹا دا نا سی، بوٹا کی نا سی؟ بوٹا وہ نا صفا مروہ دی ڈیوٹی ہوندی سی اتنے خانہ کعبہ اللہ دے گھر، انہیں میں نے گل سنائی، وہ بھی پہلے دوسری پارٹی سی تے پھر وہ سیدھے رستے تے آ گیا،
تو انہیں میں نے اتھے یہ گل بھی انہیں اتھے ہی سنائی. میں اتھے گیا میرے تو میں نے گل سنا. وہ کہنے لگا جی میرا ایک یار بیلی سی, میں اللہ پاک نے میں نے توحید دی دعوت توفیق دے دی تھی, میں توحید تے آ گیا. میرا ایک بڑا گہرا یار سی, بیلی سی, وہ مشرک سی. تے میں انہوں بڑا سمجھانا, میں کہنا یار توحید تے آ جا, توحید تے آ جا, شرک نہ کریا کر, شرک نہ کریا کر, قبرہ نہ پوجیا کر. میں انہوں جدوں بھی کہنا تو انہیں میرے کو چڑھ کے چلے جانا, اٹھ کے چلے جانا. لیکن میں کنٹینیو رہا, لا طول 10 دا رہا, حتیٰ کو میرے تو الرجک ہو گیا, میرے تو دور نسن لگ پیا, نفرت کر لگ گیا. جتھے میں نے ویکھنا راہ بدل لینا, جتھے میں نے ویکھنا رستہ بدل لینا. کہندے نے میں پھر وہ دی دعوت پکانی شروع کر دیتی. جمعرات نو, ہفتے نو, اتوار نو فون کر دینا, بھائی جان اج شام دا کھانا آپ کٹھیاں کھانا ہے. کٹھے جناب انہوں کھانے تے لے جانا بٹھا کے, نالے کھانا کھانا آپ, نالے انہوں کھوانا تے نالے انہوں توحید دا درس دینا. ویر جی اللہ کو منگنا چاہیے, غیر اللہ تو منگنا نہیں چاہیے. سجدہ اللہ نو کرنا چاہیے, غیر اللہ نو نہیں کرنا چاہیے. کہندے نے میں نو توحید دا پیغام سنامدا رہا. اینا آک گیا, دعوت کھانا بھی چھڑ گیا. میں فون کرنا, انہیں فون چکنا چھڑ دیتا, نہ دا پھر مغرہ کرنا شروع کر دیتا. کتنے جانا سی, پردیسی بندے ایکو روم چ کٹھے رہن والے, اور رہنا تو ہوتی تھی نا. کہندے میں پھر انہوں اتھے مل پینا, سمجھاندا رہا. ایک دن ایڈا غصے چایا, مینوں کہندا ہے وہ تو کہ مینوں روز روز کہنا توحید موحد بن جا, شرک چھڑ دے فلاں فلاں. جے میں شرک چھڑ کے موحد بن جاؤں گا تو مینوں دھی دا رشتہ دے دے گا. وہ کہندا میریاں آنکھاں چوں آنسو آ گئے, کیونکہ ایڈا بڑا جملہ ہے, اس جملے تے لڑائی ہو جاندی ہے, اس جملے تے لڑائیاں ہو جاندیاں نے, گریبان پھڑے جاندے نے. لیکن وہ کہندا اللہ پاک نے مینوں تحمل دیتا, صبر دیتا, مینوں اللہ پاک نے حوصلہ دیتا. تے میں منہ چو آکھیا, میں کہا جا یار جے تم واحد ہو جائیں تے میں یہ بھی کم کر لواں گا. کہندا میری زبان چو جملہ نکلیا, پہلے میں رو رہا سی, پھر اور ہون لگ پیا, پھر وہ دیاں آنکھاں چوں آنسو آ گئے. وہ کہندا یار آج میری زبان چو نکلیا تے غصے نال جملہ ہے, پر ایڈا وڈا جملہ نکلیا ہے. مینوں لگدا سی تو میرے گل پہ جائیں گا, مینوں لگدا سی تو مینوں مار دیں گا, مینوں لگدا سی کہ اج لڑائی ہو جائے گی. لیکن تیری امداد نے ثابت کر دیتا ہے تو بڑا سچا ہے. جا اج تو بعد ممی تیرے نال دا پکا سچا موحد بن گیا ہاں. اینج توحید سنانی, اینج سنانی ہے محبت نال پیار. اے بھی طریقہ ٹھیک, ایک اے بھی ٹھیک, ایک اے بھی ٹھیک. کیڑا ذمہ رزق دا رب نے اٹھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. اینج بھی سنائی جا سکتے ہیں. ذمہ رزق دا رب نے اٹھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. ہو اللہ دے قرآن سمجھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. او جویں بندیاں تیرا سر ایک ہے, ایویں رب رحمان دا در ایک ہے, ایویں رب رحمان دا در ایک ہے, ایویں رب رحمان ایک ہی ہے. تو تشریف رکھو تے, اچھا مزہ نہیں آ رہا, یہ مطلب ہے جنہیں بیٹھنے نو مزہ نہیں آ رہا. اللہ اللہ توجہ بھائی اللہ. او جویں بندیاں تیرا سر ایک ہے, ایویں رب رحمان دا در ایک ہے. تیرے سر نو بھی رب نے بنایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا, اعوذ باللہ من الشیطان الرجیم, وما من دابة في الأرض إلا على الله رزقها
وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ یہ خیر خائی کا پہلا طریقہ ہے۔ دوسرا ہے رسول اللہ دیاں حدیثاں تو میرے نبی تو جڑا دور جا رہا ہے، میرے نبی دے دین تو جڑا دور جا رہا ہے انہوں نیڑے لے کے آنا ہے۔ کوئی بندے نماز نہیں پڑھ دے، ساڑیاں اپنیاں گلیاں محلیاں جتھے آپ رہنے ہیں، کوئی بندے بے نماز، کوئی بندے بے نماز، آپ کو پرواہ کرنے ہیں کوئی نہیں۔ گلی دے اندر ایک نوجوان شرابی بن گیا، سارے گلی والے نفرت کر دینے۔ گلی وچ ایک نوجوان پنگی بن گیا، سارے نفرت کر دینے۔ گلی وچ ایک نوجوان چرسی بن گیا، سارے نفرت کر دینے۔ اپنے بچیاں نو کہندے نے دے کول نہیں بہنا، بیبیاں نو کہندے نے دے کولوں وڑا کے لنگ جانا ہے، نفرت کر دینے۔ اوے بے نمازی تو کیوں نہیں جے نفرت کر دے، نفرت کرو نہ بے نمازی کولوں۔ اللہ جاندا ہے میں کئیاں جگہ تے ویکھیا گلی وچ کسے گھر دا ایک بچہ گندی لت لگ گیا، شراب پین لگ گیا، چرس پین لگ پیا، گلی پوری دے لوگاں نو پتہ لگ گیا، ادھروں لنگدا ہے او یا کر تو شراب پین لگ پہ ادھر لگ گیا، یا کر شراب پین لگ پہ ادھر لگ پہ۔ انہوں اینا کہیں دینے، اینا ٹیٹ کر دینے، وچارہ شراب چھڑ دیندہ ہے، چنگی گل ہے، چرس چھڑ دیندہ ہے، چنگی گل۔ اور یارو کوئی بندہ شرابی ہوئے، پوری گلی والے کہہ کنو شراب تو بچا لیں دے ہو، کوئی بے نمازی ہو بیتے سارے کہہ کنو نمازی کیوں نہیں بنا دے ہو۔ محنت کرو خاں، کوشش کرو خاں، بے نماز نو لگ دیا شرم کر، نماز پڑھیا کر، وہ سانو پتہ لگا تو نماز نہیں پڑھدا۔ اللہ جاندہ بار بار کہو گے نمازی بن جائے گا۔ آج خیر خائی اللہ کرم دی توفیق دے رہے۔ تے پھر جڑا مسجد تے نماز پڑھنا گیا تواڈے نال کھڑا ہے نماز پڑھدا ہے، پیر نہ پیر جوڑو، اینج ویکھو، اینج کرو گے نا اینج کرے گا، پھر اینج کرو، پھر اینج کرے گا۔ پھر میرے استاد محترم امان صاحب گل سنا دے، امان صاحب گل سنا دے کہندے نے او نا اسی پرانی آپ دے علاقے دی کسی دی گل سنا دے، کہندے نے بھی نماز پڑھن گیا نا تو بندہ انج دا ہی سی، اودے نال پیر جوڑن انج کر لے، اور پھر بھئی بندے بھی کئی نا وہ پھر ایویں پھر جوڑن پھر انج کرن، پھر وہ مسجد سی نکی جی پنڈ دی نکی جی مسجد سی نکی جی دیوار سی، وہ انج جوڑن پھر انج کرن، وہ انج جوڑن پھر وہ نہ تریا گیا کندھوں پرلے پاسے کھلو کے کہندا ہون آ وہ کندھ ادھر کہندا ہون آ دے تو پیر ہیں۔ کئی بندے انج بھی کر لیندے نے، کوئی گل نہیں، پیار ہولی ہولی سمجھاندے رہو، پیار نہ لگے رہو، لگے نہ بھائی انج نہیں کرنا، پاؤں سے پاؤں جوڑتے ہیں، سینے پہ ہاتھ باندھتے ہیں، رب الیدین کرتے ہیں، یہ رسول اللہ کی سنت ہے۔ پیار نال ساڑھے بنگلے کو گیرے ایک بابا ہے تھے بنگلے دے بندہ کو، یہ سچا واقعہ ساڑھے بنگلے دا، وہ نا پرا سی، ایک پرا فوجی صاحب سان، وہ ماشاءاللہ نے انہوں نے ہدایت دیتی ہوئی نماز رفع الیدین نہ پڑھ لگ، انہیں آدھے پرا نو بڑا سمجھایا بھی رفع الیدین کریا کر، بڑا سمجھایا۔ ایک دو نے دنالی کر لی، سجی کر لی، کہنا کرنا کہ نہیں رفع الیدین، وہ کہنا میں آج تو بات کرا گا، اینج نہیں کرنا، پیار نہ محبت نہ، پیار نہ نبی پاک دی سنت دی دعوت دیو، محبت نال پیار نال، ہولی ہولی حدیثاں وکھاؤ، پڑھاؤ، سمجھاؤ، پیر نہ پیر جوڑو، نہ مننے پھر سمجھاؤ، ہولی ہولی انشاءاللہ اللہ پاک کرم کرے گا، وہ نبی پاک دی سنت آ جائے گا، سنت دا رنگ دے چڑھ جائے گا انشاءاللہ۔ آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے او نال ہوئے گا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ سنت رسول نال پیار کر لے، سنت رفع الیدین سنت ہے کہ نہیں؟ وہ کون ہے جڑا کہندہ ہے سنت نہیں؟ سب مانتے ہیں کہ یہ سنت ہے، بعد میں پہلے کہندے ہیں سنت ہے، پھر کہندے ہیں جی چھڑ دیتی تھی، اینا تے منیا نا بھی سنت ہے، تو جب مان لیا تے عمل دے کرو،
اور سنت میرے نبی دی وہ سنت ہے جو تواتر کے ساتھ ثابت ہے. میرے پیغمبر نے کوئی ایک نماز رفع الیدین کے بغیر پڑھی کوئی نماز نہیں. رفع الیدین نال پڑھیاں نے ساریاں. اللہ توفیق دے دے, اللہ سمجھ دے دے, پیار نال محبت نال. اور سنت رسول نال پیار کر لے, پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثر دا جام تینوں ملے پین نو, پلان والا آمنہ دا لال ہوئے گا. کئی پرا نا انہوں آکھیں نا بھی یار رفع الیدین نماز پڑھا کرو گے. آپ ہمیں یہ بتائیں کہ رفع الیدین کے بغیر نماز قبول ہوتی ہے کہ نہیں ہوتی؟ یار قبول اسی کرنی, اسی تو نہیں نہ کرنی. قبول کی نہیں کرنی؟ رب نے کرنی. لیکن ایک گل سنو, ہوں جڑا بندہ رفع الیدین تو بغیر نماز نہیں پڑھتا وہ ایک حدیث نہیں چھڑتا. رفع الیدین تو بغیر اب شروع تو شروع کر لو. سینے تے ہاتھ نہیں بندہ, تے تے بندہ. ایک حدیث گئی ہے فاتحہ خلف الخمام جمام دے وہ بھی حدیث گئی. تے جناب آمین بالجار والی بھی گئی. تے جناب سینے تے ہاتھ بنن والی بھی گئی. رفع الیدین کرن والی بھی گئی. تے پیر نال پیر ملان والی بھی گئی. جو یہ کوئی ایک چھوڑ رہا ہے, یہ ایک نہیں چھوڑ رہا, یہ نبی پاک کی 7-8 حدیثیں چھوڑ رہا ہے. 7-8 حدیثیں میرے پیغمبر کی چھوڑ رہا ہے. آپ سٹیپ بائی سٹیپ گنتے جائیں, آپ حیران ہو جائیں. آپ حیران ہو جائیں گے کہ یہ نماز پڑھ رہا ہے. نماز دے وچ نبی پاک دیاں کنیاں ہی حدیثاں چھڈی. ہن جڑا بندہ جاندا بھی ہے سمجھدا بھی ہے تے نبی مینوں دسو جڑا ایک حدیث نہ مننے, جڑا نماز ہی پڑھے تے 7-8 حدیثاں نہ مننے, او دا کی کرنا ہے؟ اس واسطے سونیو نبی پاک دیاں حدیثاں منی دیاں نے, عمل کریدا ہے. اللہ توفیق عطا فرمائے. یہ خیر خائی دی دوسری قسم ہے. تے تیسری قسم پھر تانوں کدی سناواں گے, وہ تفصیلاً انشاءاللہ وہ دی گفتگو ہوئے گی. اللہ پھر موقع دے گا. وہ میں تہاڈا سیپی دے ہی مولوی ہاں, کیڑا رولا میرے نالے بھی مہینے چ چکر لگ جاندا ہے. تے وہ کاڑے پھر مرکز اخلاص ماشاءاللہ میں کئی چہرے ویکھنا ماشاءاللہ ہر جمعے اتھے ہوندے نے. انگریزی مہینے دے پہلے 3 جمعے اتھے ہوندے نے, باقی جو کو رہ گئی پھر انشاءاللہ اتھے ذکر کریں گے. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آج اینی کی سروں جمی چنگی ہے جب. ہاں جی اور کچھ کتنے گئے؟ بس دعا کرنی جی, باہر چلے گئے, دعا ہی کرنی ہونی. وہ کچھ اور کرنا جی مولانا کہ کر دیواں دعا. ایک ہی نہیں نہیں میں غصہ نہیں جی کیتا, میں خوشی نہ ختم کی تھی. نہیں پتہ جی آدھا گھنٹہ ہو گیا بڑا ہے, پھر سے انشاءاللہ. نعرہ تکبیر, اونچی بولو یار, نعرہ تکبیر. مولانا بنیا عابد صاحب, بنیا بن عابد صاحب. اللہ اللہ دوسرا گیرے میں لگنا سے اللہ اللہ توجہ کرنا. رولا کو نہیں 12 بجے تو بعد انجی ہوتا ہے. اللہ اللہ توجہ کرنا. لو بھی تیسری خیر خائی شروع کرنے. اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی. تیسری خیر خائی ہے کسی انسان کو مشکل سے بچانا, کسی دا بھلا کرنا, کسی نو مشکل. سب تو وڈی خیر خائی یہ نہیں بھی کسی نو مشکل چو بچانا, سب تو وڈی خیر خائی یہ آن والی مشکل تو کسی نو آگاہ کرنا. یہ سب تو وڈی خیر خائی. یہ دی دلیل کی, یہ دلیل قرآن میں کی لکھا ہے قرآن پاک. سیدنا حضرت سلیمان علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اپنے نال اپنا لاؤ لشکر لے کے جا رہے ہیں, چلتے جا رہے ہیں, چلتے جا رہے ہیں. تے اگے جناب وادی نمل آ گئی, جناب کیڑیاں دا گھر آ گیا, کیڑیاں دا علاقہ آ گیا. ایک کیڑی دی نظر پئی حضرت سلیمان پیغمبر تے حضرت سلیمان پیغمبر دا لشکر. حضرت سلیمان پیغمبر دے 3 طرح دے لشکر سن. کنے طرح دے؟ 3 طرح. بولو کیڑے کیڑے؟ نیوی, آرمی تے ایئر فورس. آس پہ جی ایویں گل ہے. حضرت سلیمان پیغمبر دے 3 لشکر سن, نیوی, آرمی
एयर फोर्स किवें भला नेवी जिन्नात जिन्नात आर्मी जमीन दे उत्ते उत्ते इंसान एयर फोर्स परिंदे परिंदे है तीन तरह के लश्कर हज़रत सुलेमान पैगंबर दे नाल हुंदे सन जिथे भी जाना नाल नाल उन्हें वेख्या दूरों एडा वड्डा लश्कर हज़रत सुलेमान पैगंबर दा पियामदा है कीड़ी ने वेख्या ते कीड़ी कहन लगी सारियां कीड़ियां नूं जिन्नियां भी कीड़ियां मौजूद सन सारियां कीड़ियां ने मुखातब करके आखे आइया अय्यतुहन्नमलुदखुलू मसाकिनकुम ला यहतिमन्नकुम सुलैमानु व जुनूदुहु व हुम ला यशऊरून। नी कीड़ियो नी मेरियो सहेलियो नी मेरियो बेलियो हैं नी मेरियो कोई अपना हिसाब होएगा भाई उन्होंने भी कोई गल्लां करन दा तरीका होएगा ही है ना। अल्लाह अल्लाह उन्हें अपने अमदाद अंदर आखा नहीं कीड़ियो छेती छेती अपनियां बिल्लां विच चलियां जाओ अपनियां खुडां विच चलियां जाओ अपने सुराखां विच चलियां जाओ अपने अपने घरां विच चलियां जाओ। आओ वेखो ना हज़रत सुलेमान पैगंबर दा लश्कर पियामदा है ते जे लश्कर पहुंच गया वो पैरां थले तुहानूं रौंद देणगे तो उन्होंने पता भी नहीं लगना लहुम ला यशऊरून उन्होंने इस गल दा पता भी नहीं लगना। इत्थे भी पता लगा गैब कौन जानदा है अल्लाह जानदा है। कीड़ी कह रही है कौन कह रही है कीड़ी कह रही है कि हज़रत सुलेमान पैगंबर दा लश्कर जे आ गया ते पैरां थले उन्हां तुहानूं रौंद देना है ते उन्हां नूं पता भी नहीं लगना नबी नूं पता भी नहीं लगना। कीड़ी भाभी है कीड़ी भाभी कीड़ी कौन है भाभी। अल्लाह अल्लाह वहुम ला अल्लाह अल्लाह वहुम ला यशऊरून उन्होंने पता भी नहीं उन्होंने लगना। अल्लाह अल्लाह मैं कुर्बान अल्लाह पाक ने कीड़ी दी आवाज़ सैयदना हज़रत सुलेमान पैगंबर नूं सुना दी। हज़रत सुलेमान पैगंबर सुनते पे ने मुस्कुराते पे ने फाता बसा मदाही कम मिन कौलिहा काल रब्बी औज़िअनी अना अशकुर निअमतकल्लती अनअमता अलैया व अला वालिदैया व अन अमल सालिहन तरदाहु व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। हज़रत सुलेमान पैगंबर अल्लाह पाक दा शुक्रिया अदा करते हैं। जिहड़ी गल मैं तुहानूं दसना चाहना कीड़ी ने अपने नाल दियां नूं आण वाली मुश्किल तो आगाह किया। अल्लाह पाक नूं इस कीड़ी दा अपनियां साथियां नूं आण वाली मुश्किल तो आगाह करना एडा पसंद लगा। अल्लाह पाक ने उस कीड़ी दियां सारियां गल्लां नूं कुरान बनाया मेरे नबी दे सीने ते नादल करके। अल्लाह पाक ने जिस सूरत दे अंदर जिक्र फरमाया है अल्लाह ने उस सूरत दा नाम भी कीड़ी दे नाम ते रख छड़िया है। सूरत का नाम है नमल। नमल माना होता कीड़ी। अल्लाह फरमाते ने नी कीड़िए तू अपनियां साथियां दा इन्ना भला करनी है आन वाली मुसीबत तो पहले आगाह करनी है। सबसे बेहतरीन खैर खाई है किसी को आने वाली मुश्किल का अगर आपको पता चल जाए कि मेरा फलां भरा मुश्किल च जा सकता है उन्होंने पहले आगाह करना। ये तो कहता चुप रख फसन वाला है चुप रख जाड़ थले होने वाला है चुप रख इलाज होने वाला है। ये क्या है ये गलत है। तेनू पता लग गया है मेरे भरा ते मुश्किल आ रही है तेनू पता लग गया है परेशानी आ रही पहले आगाह कर। ये सब तो वड्डी खैर खाई है। अल्लाह पाक मैनू तुहानू खैर खाई करम दी तौफीक अता फरमाओ। जी आमीन आखो अल्लाह अल्लाह। इस तो बाद हज़रात मोहतरम फिर किसी दा भला करना नेकी करना किसी नू मुश्किल दे वक्त उहदा साथ दे देना और ये कोई ज़रूरी नहीं सिर्फ बंदियां दा भला करना खैर खाइए अल्लाह दी हर मखलूक दा भला करना खैर खाइए।
ओए अल्लाह दिओ बंदिओ ज़मीन ते टुरिया करो जे कीड़ियां वाला भाव होवे ते उत्थों भी ध्यान ना लंघिया करो कि कोई कीड़ा तुहाडे पैर थले ना आ जाए। ये भी खैर खाई आ निक्की निक्की मखलूक नू बचा के लगना, ये भी खैर खाई। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। असी समझने सिर्फ इंसानां नाल खैर खाइए तो बाकी जानवरां जी मर्जी की जा ना, बाकी जानवरां ते भी जुल्म नहीं करना, बाकी जानवरां दा भी ख्याल करना है। अल्लाह अल्लाह मैं कुर्बान दा। साडे माशरे दा एक जानवर है, बड़ा मजलूम जानवर है, वो है गधा। केड़ा? गधा। गधा। हालांकि समाज दोस्त जानवर है, समाज दोस्त, इस माशरे दा दोस्त है। अज जट जिमीदार बैठे ने, तियां तियां मज्जां दे पट्ठे लद के लैके आंदा है। तियां मज्जां नू पहले पांदे हो, ओनू जे बच जाए ते पांदे हो है। तियां मज्जां नू पट्ठे जेड़ा लैके आया है, जेड़ा लद के ले आया है, जेड़ा खिच के ले आया है, वो तियां मज्जां 30 मज्जां खांडियां ने। तेन वो परों किले ते परों वखरा करके कई बंदे बन भी धुप्पे देंदे, कई बंदे बन भी धुप्पे देंदे ने। हैं इंज ना करया करो, जानवरां ते जुल्म ना करे। ये तो हुण आके तुहाडीआं पराडो कारां आईयां ने, 200 साल पीछे चले जाओ तो सवारी गधा सी, है सी कि नहीं? आप पहले सारी इंसानी तरीफन है। कोई बहुता पैसे वाला हुंदा ते घोड़ा रखदा सी, या कोई उठ सी किसी कोल, आम सवारी जो लोगों के पास थी वो गधा था। तो अज है हाँ उस दौर की 70 कह लो, उस दौर का कावासाकी कह लो। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार गौर कर दे जाना दरा गधा। और तुसी अंदाजा करो ना, कई बंदियां दे घर दा सर्कट आज भी चलदा पिया, चलदा पिया कि नहीं? बड़ी सारी रेहड़ी बनाई अगे जनाब, गधा जोड़िया भार लद। अच्छा ये भी बड़ा जुल्म हुंदा है। कई दफ़ा इंज हुंदा, मौलाना साजिद इकबाल साहब, गधा जिहड़ा है वो पिछे जी रेहड़ी होंदी ना, भार बहुता पा देंगे, वाह वाह सारा भार पा देंगे ने। तो फिर जो स्पीड ब्रेकर बने ना, जो वो तो लंघते ना, तो वो जनाब वो रेहड़ी तां चुकी जाती, वो गधा तां हो जाता, गधा बेचारा फ्लाइंग मूड तो लग जाए, है कि नहीं? वो बेचारा तां जुल्म ही है ना। फिर उत्तों कई एडे बदबख्त ने, फिर उन तंबियां ने जूं कुट्टणगे, बेचारे ने जूं जुल्म करनगे। ये जुल्म है। समाज दोस्त जानवर है, इंसानियत का भला करता है, कोई ना ही नहीं लेंदा, कोई ना ही नहीं लेंदा, बल्कि सारे मजाक ही कर दे। और जिहड़ा समाज दी रोटी रोजी चलाने वाला जानवर है, वह मजाक उड़ाते हैं। तो शेर इंसानियत का है ही दुश्मन, तो हर बंदा शेर शेर शेर, हर बंदा शेर शेर की जाता, हालांकि इंसानियत का दुश्मन है। शेर को बंदा का केड़ा को बंदे का खैर खा, दुश्मन है बंदे का। इस आप दे मेरे मोहतरम भाइयों, खैर खाई जानवरां नाल भी करनी है भला। हदीस नहीं होंदी, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, एक बीबी बुरी औरत तवाइफा, उन्हें कुएं तो पानी पीता, जो वापस मुड़ी तो वेख्या एक छोटा जा बच्चा कुत्ते दा बिल्ला प्याब की वजह तो बिलकदा पिया, दबान बारे हलबदा पिया। उन्हें दिल विच सोचा, इनू भी तो उंज ही प्यास लगी है जिमें मैनू लगी हुई सी, जो मेरी कैफियत ही हुई यदी कैफियत है। यारो किसी का दर्द ते दुख वेखना है, वो एहसास करन दा एक तरीका भी है। जिहड़ा बंदा जिहड़े दुख विच होवे, तसव्वर करो जे मैं उस दुख विच होया ते मेरे नाल की बनना है। ये भी एक एहसास करन दा तरीका है। उन्हें अपना दुपट्टा उतारिया, अपना जनाब जुत्ती उतारी, इंज पानी विच लटकाई ते पानी भर के ते कुत्ते दे बिल्ले नूं पानी पिला दिता। हदीस पाक विच आउंदा, शाकर अल्लाह, सुभान अल्लाह, शाकर अल्लाह, शाकर अल्लाह। अल्लाह पाक ने कदर फरमाया, फरमाया नी बीबी तेनू ते तरसा गया, मैं रब नू तेरे ते तरसा गया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान। एक पासे ये बीबी है, एक होर बीबी है। उन्हें की कीता, उन्हें बिल्ली नू कैद कर लिया, बिल्ली नू कैद कर लिया, छड़िया ही नहीं, छड़िया ही नहीं। ना नू रोटी ना पानी, ना जनाब नू दूध दिता, ना छड़िया।
چل تونوں روٹی نہیں کھلانی نہ کھلا، پانی نہیں پلانا نہ پلا، دودھ نہیں پلانا نہ پلا، چھڑتے دے وہ بیچاری آپ دا آپ ہی کو حساب کتاب لا۔ نبی پاک فرماندے نے پانی بھی نہیں پلایا، کھانا بھی نہیں کھلایا، کچھ نہیں دیتا تے چھوڑیا بھی نہیں، وہ بیچاری اسے حالت وچ مر گئی۔ اللہ پاک نے اس بی بی نو اس بلی تے ظلم کرم دی وجہ تو جہنم وچ سٹ دیتا ہے۔ یہ تو پتہ لگا خیر خائی جانوراں نال بھی کرنی، وہ جب جانوروں سے کرنی ہے تو انسان سے تو بلولا کرنی، انسان دا بھی بھلا کرنا ہے۔ اے 2-4 دن پہلے مولانا شام الہی ظہیر صاحب جمعہ پڑھا رہے سن، انہاں دسیا ہے قلعہ کالر والے دے وچ ایک مولانا نے انہاں دی 4 سال دی دھی ہے تے کوئی ظالم درندہ انہوں چک کے اغوا کر کے لے گیا، جاندا ہی ہوئے گا کوئی، چلے جا کے تے او دے نال زیادتی کیتی ہے تے او رو رہی سی، چپ نہیں سی کر دی، اٹ او دے سر چ ماری سو، اٹ سر چ مار کے تے پھر انہوں پرالی چوتھے سٹ دیتا ہے، وہ بیچاری بلک دی مر گئی۔ یارو اسی انسانیت دے دائرے چو انہا ڈگے پہ، اسی کیڑے پاسے جا رہے ہیں؟ انسانیت مکدی جا رہی، انسانیت ختم ہوندی جا رہی۔ آؤ اپنے دلان چ احساس پیدا کرو، کرو مہربانی تم اہل زمین پر، اللہ مہربان ہوگا عرش بری پر۔ اللہ پاک مینوں تانوں سب نال بھلائی تے خیر خائی کرن دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔